آپ کے لیے دعوت دوں گا فاضل نوجوان حضرت العلام حضرت مولانا حافظ انعام الرحمن محمدی حفظہ اللہ تعالیٰ کو کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے خطاب کا آغاز فرمائیں. حضرت مولانا حافظ انعام الرحمن محمدی حفظہ اللہ تعالیٰ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجزاهم بما صبروا جنة وحريرا. یہ دو دن کی زندگی ہے اتنا اچھل اچھل کے نہ چل. یہ دو دن کی زندگی ہے اتنا اچھل اچھل کے نہ چل. یہ راستہ ہے آنے جانے کا ذرا سوچ سنبھل کے چل. ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے اور ان ویران راستوں میں قبرستان تھے اور قبر پر پڑی ہڈیوں کے یہ بیان تھے. اے انسان ذرا سوچ کے چل کبھی ہم بھی انسان تھے. حضرات ہر قسم کی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اللہ واسطے ہے جو ساری کائنات کا مالک بادشاہ عزت دینے والا ہے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبو ساتھیو اور میرے عزیز بھائیو قابل احترام بزرگو اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب نے اس اتنی سردی دے موسم اندر اس پاک پاکیزہ محفل دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے. دعا ہے اللہ جتوں جتوں میرے بھائی چل کے آئے اللہ قدم قدم تے گناہاں نوں معاف فرمائے. حضرات قرآن پاک دا کچھ حصہ
एक आयत अहबाब के सामने मैं तिलावत की थी। अल्लाह ताला ने इस मुकाम पे एक बात का जिक्र किया, फरमाया कायनात के लोगों परेशानियां मुसीबतें दुख ये देने वाला कौन है? अल्लाह। लेकिन इन परेशानियों के अंदर अल्लाह की नाफरमानी नहीं करनी, परेशानियों से सबर करना। या अय्युहल्लज़ीना आमनू इस्तईनू बिस्सबरी वस्सलाह, फरमाया सबर करना, नमाज के जरिए अल्लाह के कोलो मदद मंगना तुहाडा काम है। इन्नल्लाह मअस्साबिरीन, फरमाया मैं अल्लाह सबर करने वालों के नाल हां। और नबी पाक अली सलातो व सलाम दे कोल एक कौन वाला आया, अंदर सोने आ मैं अल्लाह दे करीब होना चाहना, अल्लाह दा बरगुजीदा बंदा बनना चाहना। नबी पाक ने फरमाया जेड़ा अल्लाह दे जितना करीब होंदा है अल्लाह ताला उतनी अजमाइशा दे के आजमांदे ने, किते दुख किते परेशानियां तकसीमा मेरे अल्लाह दियां। और कुरान अल्लाह दा सुनना, मैं बड़ी लंबी आवाज नहीं, चंद मिनटा की गुफ्तगू मेरे तो बाद कारी उल कुरान कारी इनामुल्लाह उस्मानी साहब का मुफस्सल खिताब होएगा। मेरे उर्दू साहब के आका जनाब मोहम्मद, सही मुस्लिम की हदीस है, नबी पाक ने फरमाया जेड़ा बंदा मेरा नाम सुन के दुरूद नहीं ना पढ़ता, ऐसे बंदे ते अल्लाह की भी लानत है, फरिश्तियां की भी लानत है, मैं मुहम्मद की भी ऐसे बंदे ते लानत है जेड़ा बंदा नबी का नाम सुन के मेरा नाम सुन के दुरूद नहीं पढ़ता। हाल घूम जाए, इन्हां लोगों नूं पता चल जाए नबी पाक नाल मुहब्बत करने वाले बैठे मेरे उर्दू साहब दे आका जनाब मोहम्मद। अजीदा ने मान आ मेरे मुसलमान मीरा, इस बात पर गौर करना, अल्लाह दे कुरान दी दावत और मालिक की कायनात ने ऐलान फरमाया, फरमाया या अय्युहल्लज़ीना आमनुस्तईनू बिस्सबरि वस्सलाति इन्नल्लाहा मअस्साबिरीन। अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम सुनिया जी, फरमाया वजज़ाहुम बिमा सबरू जन्नतम व हरीरा। फरमाया खुशखबरियां ने जेड़े अल्लाह दे रास्ते दे अंदर परेशानियां दुख आंदे ने ना अल्लाह दी रज़ा ते राजी रहंदे ने, खुशियां आवन अल्लाह दी रज़ा ते राजी, परेशानियां आवन परेशानियां दे अंदर सफर करदे ने ना सफर दा दामन पकड़दे ने, मुश्किलां अल्लाह देण वाला और अल्लाह ताला अपने बंदियां नूं आजमांदे ने, मुश्किलां दे के परेशानियां दे के आजमांदे ने ना। हज़रात कामयाब ओ बंदा वे जरा औखे वेले आजमाइश के वक्त सबर करता है ना अल्लाह की रजा ते राजी रहता है। मेरे पाक पैगंबर अली सलाम मेरे आका एक दिन मस्जिद नबवी के अंदर बैठे हुए ने, आका फरमाते ने मेरे इथों एक आने वाली औरत आ जाती, एक बीबी आ जाती है ना, हजरात तवज्जो करना, आके आती है अल्लाह के नबी जी, आका जी एक मेरे वास्ते दुआ कर दे जी, दुआ हाथों उठा के कर दे। फरमाया बीबी की जाना चाहनी है, फरमाया सोने मैं मेरी गीता दौड़ा पैदा, दुआ करो अल्लाह शिफावा अता फरमा देवे। मेरे बाप पैगंबर अली सलाम ने फरमाया, आका फरमाते ने अगर बीमारी तो शिफा लैनी है या अल्लाह दी जन्नत लैनी है, आका अल्लाह दी जन्नत मिल जाएगी। आका अली सलाम ने फरमाया, फरमाया बीमारी ते सबर तो कर जा, अल्लाह जन्नत का हकदार बना देवेगा। हजरात तवज्जो करना, फरमाया बीमारी सबर कर जाओ, अल्लाह की रजा ते राजी हो जाओ। हजरात मेरे आका अली सलाम दे कोलो औरत उठ के चलन लगती है, वापस आ जाती है, आंदी है अल्लाह दे नबी जी मैनू मिर्गी दा दौरा पैंदा है, मैं सबर करांगी अल्लाह की रजा ते राजी रहांगी। आका जी एक दुआ कर दे आ जी, जदों मैनू मिर्गी दा दौरा पैंदा है ना मेरे चेहरे तो पर्दा हट जांदा, दुआ करो अल्लाह मेरे पर्दे की हिफाजत फरमा लवे। हजरात तवज्जो
करना कैसी गैरत मंदोर तेनो मेरे अंकारी सलाम ने बीमारी दे सबर तो अल्लाह दी जन्नत दा हकदार बना दिता है ना फरमाया अल्लाह दी जन्नत मिलेगी बीमारी दे सबर कर जाओ हजरत सही बुखारी दी रवायत दूसरी सुने जी मेरे बाप पे उमर अली सलाम कब्रस्तान दे अंदरों गुजर रहे ने ना ते गुजरदे आ सरकार मदीना इमाम उलंबिया दियां निगाहां पईयां आका फरमांदे वेखिया कि एक औरत कब्र ते बैठ के रोई जा रही अखियां दे अंदर आंसू बहाई जा रही मेरे आका अली सलाम ने फरमाया फरमाया बीबी सबर कर जा अल्लाह दे कोलों डर जा तेरे दुनिया तो चले जावन बैन वेले नहीं करे दे अल्लाह दी रजा तेरा दी रवी दा है ना हजरत औरत जेड़ी है मेरे नबी दे चेहरे वल नहीं वेखिया आंदी है जा चला जा मैनू सबर दियां तलकीना करन वाले आ अगर जेड़ा दुख मेरे ते आया वे तेरे ते आउंदा मैं बेंदी किवें तू सबर करना है ना हजरत मेरे आका अली सलाम चले जांदे ने बीबी नूं कुछ नहीं कहया मेरे आका चले जांदे ने एक सहाबी ने आखिया ऐ अम्मा जी पता जी किदे नाल गल्लां बातां कर रहे सोना ओते आमीना दा लाल मुहम्मद सीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ओदे उते दुख दी गल करदे हो ओते ओ नबी जिने चौका दे अंदर मारा खादे हो अल्लाह दी तौहीद दी खातर अपनियां बेटियां नूं तलाकां दवाईयां अल्लाह दी तौहीद दी खातर ओते सबर दा दामन पकड़न वाला नबी है ना हजरत अम्मा उठदी है चलदी चलदी मेरे आका दे कोल आई हाथ बन लैंदी आंदी सोने मैनू माफ कर दे अज मैनू पता ना चलिया आका जी मेरा खामन दुनिया तो चला गया कोई बेटा मेरा सहारा सी ना कदम कदम ते मैनू खाने खिलान वाला कदम कदम ते मेरे नाल मोहब्बत करन वाला इको बेटा दुनिया तो चला गया और लोगों पता जे ना जवान औलाद दा दुख मापिया नू रुला देंदा है ना मापिया दियां उमरां लंबियां कर देंदा है मां दी कमर टुट जांदी बाप दा सहारा दुनिया तो चला जावे आका जी मेरा एक ही बेटा दुनिया तो चला के आए ना मेरे आका फरमांदे ने जड़ा बंदा मुसीबत दे वक्त परेशानी दे वक्त सबर करदा अल्लाह दा कुरान ऐलान कर ले आवे फरमाया इन अल्लाह मा सबीरीन जेड़ा बंदा सबर करदा अल्लाह सबर करन वालियां दे नाल है ना मुश्किलां अल्लाह दी तरफों दियां ने ना हजरात किते मौत दा पैगाम है किते बच्चियां दी पैदाइश दा मौका कई अच्छे खाने खा रहे ने किसे नूं इक डंग दी भी नहीं मिलदी हजरात इते तकसीमां मेरे अल्लाह दियां ने इते मर्जियां मेरे अल्लाह दियां ने ना इसे वास्ते एक अल्लाह वाला तरबिया पता की आंदा ना सारी दुनिया को जीए तकसीमा मेरे रब दिया ना सारी दुनिया को जीए ना सारी दुनिया सोनी ना सारे चेहरे हसते ने ना हर एक सूरत रोनी मीरो पंड दुकान दी सिर ते चा जिस टोनी उस टोनी पिया बंदा पावे कुछ करे जो होनी है सो होनी है किते गम्मा तो छुट्टी मिलदी नहीं कई खुशियां दे विच अटे ने वाह मौला तू अपनिया कुदरता दे या सोने नक्शे कटे ने है ही कोई वल अंगूरां दी कुछ खट्टे ने कुछ मिठे ने हाथ लाया मैंने ओ मन कई कई हुंदे तवे तो काले ने कई मारे हुए नसीबां दे कई बोते कर्मा वाले ने किते
कई मारे हुए नसीबां दे कई बोते करमा वाले ने किते अगले डंग नहीं जोड़ती नहीं कई देते फिर दे छते ने वाह मौला तू अपनी कुदरत दे क्या सोने नक्शे कटे ने किते जम्मन ते खुशियां हो रही ने किते उठ जनाजे जा रहे ने किते मेहंदियां तेल पे चढ़ते ने कई कबरां विच दफना रहे ने कई शहरे गाने पे बनते ने कई मैयत नूं नहला रहे ने अदरा तवज्जो करना निजाम मेरे अल्लाह दा वे ना एते मर्जियां मेरे अल्लाह दियां ने कई कबरां विच दफना रहे ने कई कुर्सियां ते चर बैठे ने कई कदे दे चर के फटे ने वा मौला तू अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कटे ने अल्लाह दा निजामे ना मेरे बाप पैगंबर अली सलाम मेरे आका फरमांदे ने लोगो सबर करना बीमारी आ जावे परेशानी आ जावे सबर दा दम ना छड्या जे जेड़ा बंदा सबर करदा है ना ओ अजजा हुम बिमा सबरु जन्नतम मखरीरा जेड़ा बंदा सबर करेगा बदले अंदर अल्लाह दी जन्नत है ना अल्लाह दी जन्नत दा हकदार बन जाएगा हजरात तवज्जो करना जरा सबर दे मुतल्लक चंद बातें अर्ज करना चाहना मेरे पाक पैगंबर अली सलाम दा गुलाम है मेरे आका दा जान इशारे कौन है हजरत अबू तलहा रजी अल्लाह तआला अनहु आए ने सोने नबी जी मेनू 3 साल गुजर गए कई साल गुजर गए ने ना शादी हुई है अल्लाह ने औलाद नहीं दी हजरत तवज्जो करना हजरत अबू तलहा दे बारे मेरे आका ने हाथ उठाए ने अल्लाह अबू तलहा नु बेटा अता कर दे हजरत अल्लाह ने नबी दी दुआ सुनी अल्लाह ने एक बेटा अता कर दिता है ना हजरत अबू तलहा खुशियां बड़िया ने इन्हां दी बीवी हजरत अम्मा जी उम्मे सुलैम मोहब्बत कर दिया ने अपने बेटे नाल और शादी नु कई साल गुजर गए अल्लाह ने कई सालों तो बाद बेटा अता कर दिता है ना हजरत इथे मर्जियां मेरे अल्लाह दियां ने उचावे बेटे देवे चावे बेटियां देवे इथे कुदरत मेरे अल्लाह दा निजाम है ना अल्लाह चावे ते बेटे देवे ना चावे ते कुछ ना देवे ना शिकवे करिया कर उस मालिक दी रजा तेरा दी रिया कर और अल्लाह बेटा ना देवे गैरां दे दर ते ना जाके मंगिया कर अल्लाह दी कसम है औलादां देण वाला कल्ला अल्लाह है ना मैं कोलो नहीं कह रिया मालिके कायनात दा कुरान बोलिया फरमाया बिललाहि मुल्कु समावाति वल अर्दि यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासन व यहबु लिमन यशाउ ज़ुकूर अव युज़व्विजुहुम ज़ुकरानम व इनासा व यजअलु मन यशाउ अक़ीमा इन्नहु अलीमुन क़दीर फरमाया जिन्हों मैं चावा बेटियां अता कर दे जिन्हों चावा मैं बेटे देव जिन्हों चावा मैं बेटे बेटियां मिला के देव भैया जालो मैं यशाहू अकीम जिन्हों मैं चावा कुछ ना देव क्यों इन्नहु अलीमुन क़दीर फरमाया कुदरत रखन वाला मैं मतियां पुत्र देन वाला तियां देवा पुत देव उस दी रजा तियां देवे पुत देवे उस दी रजा कुछ भी ना देवे ओनू कौन पुछेगा भावे लख हंजुआ दे मोती रोल ने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने ना हजरात तियां अल्लाह देन वाला बेटे अल्लाह देन वाला है ना और मेरे आका अली सलाम दा गुलाम है हजरत अबू तलहा बेटा हक दे अंदर
اندر محبتاں ہو رہی نے پیار ہو رہے اپنے بیٹے نال حضرت اماں جی ام سلیم نے بیٹے نو بکھریا ایک وقت آیا بیٹے دی طبیعت خراب ہو جاندی ہے نا حضرات توجہ بلی پورے دے رہنے والو فیصلہ آباد دے حضور مسلمانوں اج دے اس پیغام نو اپنے دلوں دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جی حضرات میرے آقا دا غلام اے بیٹا بیمار ہو جاندا اے نا ابو طلحہ دی بیوی حضرت اماں جی ام سلیم نے پکڑیا ہویا اکھاں دے اندر آنسو نے اللہ جی اج کئی سالاں تو بعد ایک بیٹا دتا جی نا اور لوگوں پتا جی نا چھوٹی اولاد بیٹیاں نال ماپیاں دا پیار ہی وکھرا ہوندا اے نا اللہ جنہاں نوں بیٹے نہیں دتے اللہ نیک سالے بیٹے عطا فرما دے حضرت اماں جی ام سلیم اکھیاں دے اندر آنسو نے آسمان وال چہرہ کر لیا اللہ جی میرے بیٹے نوں شفاواں دے دے اللہ میرے پتر نوں شفاواں دے دے مرضیاں میرے اللہ دیاں حضرت ابو طلحہ فرماندے نے فرمایا ام سلیم کاروبار واسطے جا رہے ہاں ابن بیٹے واسطے دعاواں کری ادا خیال کری نا حضرت ابو طلحہ چلے جاندے نے نا حضرت اما جی ام سلیم اپنے لکھتے جگر نوں ہتھاں تے اٹھایا ماں روئی جا رہی ہے اکھیاں دے اندر آنسو بہاندی جا رہی اللہ جی میریاں عمرہ میرے شہزادے نو لا دے میرے بیٹے نو شفاواں دے دے حضرات بیٹا بیمار ہو جاوے باماں باپ دیاں نیندرائیں اڈ جاندیاں نے نا بیٹا بیمار ہووے ماں پیاں دیاں سہارا ماں پیاں دا بیٹا ہویا کردا اے نا حضرات حضرت اماں جی ام سلیم ادھی رات دا ویلا اپنے لکھتے جگر نو ہتھاں تے اٹھایا تے ویندیاں ویندا بچے دی روح پرواز کر جاندی اے نا حضرات ماں اے نا دل ہل گیا اکھیاں ڈھل گئیاں اللہ جی تیری رضا تے راضی ہاں میں صبر کراں گی اللہ کئی سالاں تو بعد ایک بیٹا دتا سی نا اللہ وی واپس بلا لیا میں تیری رضا تے راضی ہاں حضرت ابو طلحہ دے آن دا ٹائم ہویا اماں جی فرماندیاں میرے ذہن اندر خیال آیا آقا فرماندے نے جدوں بیوی نو پتہ چل جا میرے خاوند دے آن دا ٹائم ہو گیا وے اچھا لباس پہنے اچھی خوشبو دا استعمال کرے نا حضرت ابو طلحہ کنڈا کھڑکایا آواز آمدی ہے من دکھل باپ کون ہے فرمایا آنا ابو طلحہ میں تیرے سر دا تاج آیا ہوں دروازہ کھلیا فرمایا سردار آ گئے ہو حضرت حضرت ابو طلحہ نے کپڑے ول ویکھیا فرمایا ام سلیم انج لگدا ہے جویں اللہ نے تیرے پتر نو شفاواں دے دتیاں نے حضرت اماں جی دی اکھیاں ڈل گئیاں فرمایا سردار اللہ نے تواڈے بیٹے دیاں ساریاں تکلیفاں دور کر دتیاں نے اللہ نے تواڈے بیٹے دیاں تکلیفاں دور کر دتیاں نے نا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ رات محبت دے اندر گزر گئی تہجد دا ٹائم ہے نا حضرت توجہ کرنا تہجد دا ٹائم ہویا میں نا میاں بیوی غسل کیتا تے اللہ دے سامنے آ گئے اللہ دے سامنے آ کے ہاتھ بنے اللہ دیاں تعریفاں ہو رہی ہیں اللہ دے سامنے رونے سلام پھیری اماں جی فرماندیاں نے ابو طلحہ اگر کوئی امانت دے وے اودی امانت دے اندر خیانت کرنی چاہی دی ہے فرمایا بالکل نہیں کرنی چاہی دی فرمایا دل تے ہاتھ رکھ کے سنو اللہ نے جڑا کئی سالاں تو بعد بیٹا دیتا سی فوت فوت ہو گیا وے دنیا تو چلا گیا رات تو پرواہ کر جاندی ہے نا فرمایا ام سلمہ پہلے کیوں نہیں دسیا فرمایا سردار پکے آئے سو دکھے آئے سو کاروبار تو آئے سو میرا دل ہی نہیں کیتا پریشان کر دے ہاں حضرات ابو طلحہ چل دے مسجد نبوی دے اندر میرے نبی دے کول چلے جاندے نے فرمایا فدا کا امی و ابی یا رسول اللہ سونیا ایک گل کرنا چاہنا میرے آقا دیاں اکھیاں ڈلیاں فرمایا بیٹھ جا آقا جی گل سنیا جی گل بڑی پیاری فرمایا بیٹھ جا کیری گل کرنا چاہنا میرے غریباں ہاتھ اٹھا کے دعا کرنا جڑا تیری بیوی نے صبر کیتا اے نا جڑا تیری بیوی نے صبر دا مظاہرہ کیتا وے میری حدیث تے عمل کیتا وے نا تیرے تو پہلے آ کے گل مینوں جبریل دس گیا اے نا ہاتھ اٹھا میں تیرے واسطے دعا کرنی اے میرے آقا نے رحمت دی دعا کیتی اے نا حضرات اللہ نے ابو طلحہ نو نو پتر عطا کیتے نے نو دے نو اللہ نے قرآن دے حافظ دے قاری بنا دیتے شان مصطفیٰ زندہ باد شان مصطفیٰ زندہ باد
مایا صبر کرنا مشکل اللہ دی طرف ہوندیاں نے فإن مع العسر یسرا تنگی آ جائے تنگی تو بعد آسانی ہے ڈولنا نہیں اللہ دا شکوا بھی نہیں کرنا اللہ میں تیری رضا تے آدی امام باقر رحمت اللہ علیہ بار بار یہ ہوئی الفاظ اللہ میں تیری رضا تے راضی اولاد دنیا تو چلی گئی اللہ میں تیری رضا تے راضی ماں باپ دنیا تو چلے گئے اللہ میں تیری رضا تو راضی اسے آخیا امام صاحب اللہ دی رضا تے راضی فرمایا پتہ نہیں میں پنجاب والی کہہ یا سو دفعہ کہہ اس اللہ نے ایک دفعہ کہہ دیتا نا باقر جا میں تیرے تے راضی دنیا بھی بہتر ہو جائے گی اللہ آخرت بھی بہتر فرما دے ہر حال دے اندر اللہ دا شکریہ توجہ کرنا اللہ دا قرآن میرے اوتو سانے آقا جناب محمد عزیزان نے من آ میرے مسلمان میرم اس بات پر غور کرنا درم اللہ دے قرآن دا مقام فرمایا الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون فرمایا لوگوں پریشانی آ جائے کوئی پیارا دنیا تو چلا جائے نظام خداوندی ہے نا کوئی پیارا دنیا تو چلا جائے اکھیاں دے اندر آنسو آ جاندے نے لیکن انہاں دی میت تے بیٹھ کے باغیلے نہیں کرنے انہاں واسطے بخشش دیاں دعاواں کرنیاں صبر دا دامن پکڑنا ہے نا صبر کرے آجے اللہ دی رضا مل جائے گی نا حضرات توجہ کرے آجے ذرا صبر کرنا صبر کرنا اسی واسطے میں تے کہاں کرنا صبر بنا دکھ ٹل دے نائی صبر بنا دکھ ٹل دے نائی تے صبر دکھاں دا داروں تے صبر بنا او بلے کوئی نہیں بندا وارو تے دکھیے دی گل او دکھی آئی جانے دکھیے دی گل او دکھی آئی جانے تے سکھیے نو کی خبراں او سجن جنان دے موت نے مارے تک تک روندے خبراں پریشانیاں مصیبتاں کون دیندا ہے آسانیاں کون کردا ہے اللہ کردا ہے حضرات نبی پاک نے دسیا سفر کرنا آؤ میں بات اختتام دی طرف لے جلنا توجہ کرنا عزیزان میں من آ میرے مسلمان میرم اس بات پر غور کرنا فرمایا ہوا جزاہم بما صبروا جنتا وحریرا فرمایا لوگوں مشکلاں دے وقت پریشانیاں دے وقت سفر دا دامن پکڑنا صبر کرنا حضرات حالات ملک پاکستان دے بڑے خراب نے نا پریشان نے لوگ کتے غم کتے پریشانیاں کاروبار نہیں چلدا کاری صاحب حضرات اللہ دا شکوا نہیں کرنا اللہ میں تیری رضا تیرا دیاں جدو خوشحالیاں سن اللہ میں پھر بھی راضیاں اج کچھ بھی نہیں بلے اللہ میں پھر بھی راضیاں حضرات انبیاء ول ویکھیا کر حضرت ایوب علیہ السلام کئی سال بیمار رہے نے لیکن اللہ دا شکوا نہیں کیتا صبر کیتا صبر کیتا حضرت نبی یعقوب علیہ السلام بیٹا یوسف چلا گیا کئی سال صبر کر دے رہے اللہ دے کولوں شکوا نہیں کیتا صبر دا درس میرے نبی نے دتا اے نا حضرات توجہ کرنا صبر کیویں دا کرنا اے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام طائف دے میدان دے اندر میرے آقا نے اعلان کیتا کہنا دے لوگو دنیا تے زندگی بسر کرنے والو پیغام خداوندی سنیا جے او لو لا الہ الا
اللہ دفن اللہ من آ جاؤ مکے اندر بھی اے ہو اعلان مدینے اندر بھی اے ہو اعلان اللہ دی طرف آ جاؤ نا حضرات حدیبیہ اندر اے ہو اعلان طائف اندر بھی اے ہو اعلان اللہ من آ جاؤ اللہ من آ جاؤ اور میرے آقا علی سلام دی اس دعوت نو منیا حضرت ابو بکر میں ایمان لے آندا اللہ نے صدیق اکبر بنا دیتا اے نا عمر نے منیا اللہ نے فاروق آدم بنا دیتا وے عثمان نے منیا اللہ نے شرم و حیا دا فکر بنا دیتا وے اس دعوت نو منیا حضرت علی علی علی, علی حضرت شیر خدا مولا علی المرتضی نے منیا اللہ نے فاتح خیبر بنا دیتا اے نا بلد کولیاں تے اس دعوت نو منیا بلال نے اللہ نے بلد کولیاں تو اٹھا کے مؤذن مصطفیٰ بنا دیتا ہے نا اور مکے اندر میرے آقا اعلان کیتا اللہ دی عبادت کرنی ہے نا اللہ دے سامنے اپنی جبین نو جھکانا اور اعلان کیتا اعلان کیے مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا اون دے رتبے ہیں نرالے اون دے رتبے ہیں نرالے او نہیں وے گورے کالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی وچ او رنگاں دی تکڑی وچ نہیں بلال نو تولدا جیڑا او تے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول جیڑا او تے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا نوری خاکی کرن غلامی نوری خاکی کرن غلامی یوسف جیوی تین سلامی یوسف جیوی تین سلامی دسو کیڑا مل لاوے دسو ہن کیڑا مل لاوے اے خوجے انمول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا رب دی بولی بولدا نبی پاک نے اعلان کیتا توجہ کرنا عزیزان ایمان ہاں میرے مسلمان ایران اس بات پر غور کرنا لوگوں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم طائف اندر اعلان کیتا کائنات دے لوگ اللہ والو آ جاؤ اللہ وال آ جاؤ حضرات اتنا میرے پاک پیغمبر علیہ السلام تے پتھر برسائے نے اتنا میرے آقا علیہ السلام نو مارے آ پتھر مارے میرے پاک نبی دے جس میں اطہر دے خون چل رہے آوے نا حضرت جبریل آئے نے فرمایا سونے نبی دی حکم کرو میں اتنا ظالمانو تباہ و برباد کر دیا میرے آقا علیہ السلام فرما دے نہیں نہیں جبریل کچھ نہیں کہنا میں تے معافی نو پسند کرنا وانا معاف کرن نو میں اچھا سمجھنا معاف کرنا چاہیے شاید اتنا دے وچوں میرا کوئی غلام بن جاوے حضرات میرے آقا علیہ السلام بیت اللہ دے اندر جدوں بھی پریشان ہوندے غم زدہ ہوندے آقا بیت اللہ دے اندر آ جاندے اور بیت اللہ دے اندر آ کے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دے سامنے روندے حضرات مکے والیاں پریشان کیتا ادھروں کوئی اٹھدا میرے آقا دے گل دے اندر کپڑا پا کے بٹتے نے شروع کر دینا ہے کوئی اٹھدا میرے آقا دے پاؤں مبارک دے اندر کھنڈے بچھا کے چلا جانا کوئی اٹھدا میرے آقا علیہ السلام دے پتھر برسا کے چلا جانا اینا ظالماں نوں پتہ ہے محمد دا ویر وی کوئی نہیں صلی اللہ علیہ وسلم اے دا باپ ماں دنیا تے زندہ کوئی نہیں اور میرے آقا علیہ السلام حضرات گل صبر دی کر رہے ہیں توجہ میرے آقا علیہ السلام بڑے غم زدہ بڑے پرے
پریشانی دا عالم ہے اور میرے نبی چلدے چلدے بیت اللہ دے اندر آ رہے نے اور بیت اللہ دے اندر دعا کریا کر اللہ تینوں بیت اللہ دی حاضریاں نصیب فرما دے وے اور آکھیا کر اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اُتے رکھ رکھ سر ویکھاں او جتھے اک نماز دی لکھ بن دی اُتے عمراں لنگان نو جی کردا حضرات بیت اللہ دے اندر میرے آقا آئے نے وضو کیتا میرے پاک پیغمبر بیت اللہ دے سامنے اللہ دیاں تعریفاں اللہ دیاں حمداں تے سناواں بیان ہو رہیاں نے ہاتھ بننے نے اللہ دے سامنے میرے نبی روئی جا رہے نے نا تے اپنی زبان جو تلبیہ اللہ دا قرآن پڑھ رہے نے اللہ دیاں تعریفاں کردے جا رہے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اللہ دیاں حمداں سناواں بیان کردیاں کردیاں حضرات توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نو اینا کفرہ مکے والیاں نے ابو جال بھائی مان دے ایدے ساتھیاں نے ویکھیا اج عبداللہ دا لگتے جگر مائی آمینہ دا در یتیم جدا نام محمد صلی اللہ علیہ وسلم اج بیت اللہ دے اندر کلا وے اینو پریشان کیتا جاوے جدوں ایدیاں اکھیاں اندر آنسو آؤندے نے ساڈے دلاں نو چین ملدا وے ساڈے دلاں نو بڑا اطمینان ملدا وے جدوں اے روندا اسی خوش ہو جانے ہاں ابو جان نے اعلان کیتا مکے دے ایک چوک دے اندر گندی اوجڑی پئی اے کون ہے جڑا لیا کے دی کمر تے رکھ دے وے حضرات فیصلہ بادیا سنیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے آقا بیت اللہ دے اندر اور میرے آقا بیت اللہ دے سامنے اللہ دے سامنے اپنا سر جھکایا وے میرے کملی والے آقا سجدے اندر اوئی جا رہے نے اکھیاں دے اندر آنسو نے تے اللہ دیاں تعریفاں سبحان ربی العالی سبحان ربی العالی حضرات ایک بے ایمان گیا گندی اوجڑی لے آ کے میرے آقا دے جسم پاک تے رکھ دیندا اے نا او گندی اوجڑی دی جڑی غلاظت اے میرے نبی دے پاک دے سامنے لگ جاندی اے میرے آقا علیہ السلام سجدے دی حالت اے میرے کملی والے آقا سجدے دے اندر اوجڑی دا گند پیا اللہ دیاں تعریفاں کر رہے نے سبحان ربی العالی سبحان ربی العالی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دیاں نگاہاں پئیاں ویکھیا نبی پاک دے گندی اوجڑی پئی اے نا حضرت عبداللہ قد بالکل چھوٹا جے آئے نا حضرات اوجڑی لام دی کوشش کردے نے اوجڑی نہیں لٹدی حضرات حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اوناں گلیاں وال جا رہے نے جنہاں گلیاں دے اندر میرے کملی والے آقا دی 6 سالہ بیٹی سیدہ زینب حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ اپنی سہیلیاں دے نال کھیلدیاں پئیاں نے حضرت عبداللہ میرے نبی دے گھر دا کنڈا کھڑکایا آکھیا امی جی امی جی امی جی آقا تے انہاں ظالماں نے گندیاں اوجڑیاں سٹ دتیاں نے نا حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دی گل حضرت عبداللہ نے گل کیتی ہے نا اے ہوئی گل سیدہ فاطمہ دے کناں دے اندر پے جاندی ہے نا او میرے آقا دی بیٹی 6 سال دی عمر ہے نا او لوگو پتہ دے نا جدوں کناں دے اندر گل پئی اے باپ نو پریشان کیتا گیا آقا تے گندیاں اوجڑیاں سٹ دتیاں گئیاں فیصلہ بادیاں بیٹیاں تے اپنے باپ نال بڑا پیار کردیاں نے بیٹیاں دی شفقت اپنے باپ نال اے دوسرے گھر اندر جا کے وی دعاواں کردیاں اللہ جتھے میرے ابو دا پیر ہووی اوتھے ہی خیر ہووی انہاں دیاں محبتاں انہاں دے پیار حضرات بابل دے گھر دے اندر بیٹیاں پریشان ہون باپ ضرورتاں پوریاں کردا اے نا میری بیٹی نو پریشانی کوئی نہ آوے اج سیدہ فاطمہ نو پتہ چلے آوے عمر وی تھوڑی جنی بیت اللہ ول توڑ دیاں جا رہیاں نے اور زبان دے اندر الفاظ ابو جی ابو جی ابو جی کہندے
ہوئے ہیں بیت اللہ دیاں گلیاں وال جا رہی ہیں سیدہ فاطمہ حضرات جدوں بیت اللہ وال پہنچیاں نے جدوں بیت اللہ دے سامنے ویکھیا میرے باپ تے اوجڑیاں پیاں اکھیاں ڈل گئیاں سیدہ زار زار روئی جا رہی ہیں حضرات تصورات دی دنیا جا کے ویکھیا کرنا اس بیٹی دی کی کفیت ہوئے گی عمر بھی 6 سال تے اپنے باپ تے گندیاں اوجڑیاں باپ سجدے اندر پیا روندا ہے بیٹی دیاں اکھیاں ڈلیاں ہوئیاں حضرات بیت اللہ دے اندر سیدہ جا کے گندی اوجڑی اتاری ہے نا جدوں اوجڑی اتر جاندی ہے نا اینا باہر ویکھیا ظالم ہسدے نے کھر کرا کے پے ہسدے نے نا آسماناں وال ہاتھ اٹھائے نے اللہ جی اینا ظالماں دے ہاسے برباد کر لے اینا میرے بابا نو رلایا اینا میرے ابو نو پریشان کیتا ہے نا حضرات میرے پاک پیغمبر نماز تو فارغ ہوئے نے میرے آقا سلام تیرے جلدی نال میرے آقا اٹھ کے اپنی بیٹی نو سینے نال لا لے آوے نا میرے آقا محبت کر دے نے فرمایا فاطمہ اینا واسطے بد دعا نہیں کرنی اینا ظلم کیتا اساں صبر کرنا ہے نا اور جیڑا صبر کردا ہے اودے بارے مالک کائنات نے اعلان فرمایا وا جزاہم بما صبروا جنتم و حریرا اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا اللہ دینا اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون جدوں پیارے دنیا تو چلے جاون بہن ویلے نہیں کرنے صبر کرنا صبر دا دامن پکڑنا حضرات اکھیاں دے آنسو تے آئی جایا کر دے نے نا حضرات مکے دا رواج ایویں نا بیٹا پیدا ہوندا تائیاں آ کے لے جاندیاں میرے آقا علیہ السلام دا بیٹا حضرت دے اما جی ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہا دا بیٹا ہے نا ابراہیم نام ہے 6 سال دی عمر ہے میرے آقا نو اطلاعاں ملیاں کسے آکھیا آقا جی تہاڈا بیٹا بڑا بیمار ہے ابراہیم بڑا بیمار ہے نا میرے آقا علیہ السلام چلتے چلتے آئے نے اور میرے نبی نے اپنے بیٹے نو ہتھاں تے اٹھایا آسماناں وال چہرہ کیتا اللہ جی میرے بیٹے نو شفاواں دے دیو اللہ میرے بیٹے نو شفاواں دے دے مرضیاں میرے اللہ دیاں تقسیماں میرے مالک دیاں حضرات اللہ دی تقسیم ہے کتے خوشیاں کتے غم ایتھے پریشانیاں کتے اچھائیاں ایتھے میرے اللہ دا نظام ہے نا میرے آقا دے ہتھاں دے اندر ابراہیم دم توڑ جاندا روح پرواز کر جاندی ہے نا میرے آقا دیاں اکھیاں ڈلیاں کسے میرے نبی دے کندھیاں تے ہتھ رکھیا سونے نبی جی تسی تے روندیاں نو چپ کران والے اج اکھیاں دے اندر آنسو نے پریشانی دا عالم ہے فرمایا ہے میرے صحابہ اکھیاں دا رونا جائز بہن ویلا کرنا نہیں جائز حضرات مسجد نبوی ہے نا میرے آقا علیہ السلام دا بیٹا دنیا تو چلا گیا حضرات ترسے دیتا وے نا میرے آقا فرماندے نے اوکھیاں ویلیاں تے صبر کرنا ان اللہ الصابرین حضرات صبر کرنا صبر کیویں دا کرنا وے میرے آقا علیہ السلام مسجد نبوی آخری لمحات نے میرے آقا فرماندے نے فاطمہ زینب میرے جدوں میں دنیا تو چلا جاواں میں ویلا نہیں کرنا صبر کرنا صبر دا دامن پکڑنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے کربلا دے میدان دے اندر بھی اے ہوئی درس دیتا وے لوگ صبر کرنا والا نبلو انکم بشیئ من الخوف والجوع ونقش من الاموال والانفس والثمرات وبشر الصابرین خوشخبریاں نے صبر کرن والیاں واسطے اور مدینے دے اندر میرے آقا دنیا تو چلے گئے اے ہوئی پیغام دیتا ہے نا اللہ تانوں مدینے دی حاضری نصیب فرما دے وے نبی دے روزے دیاں اللہ زیارتاں نصیب فرما دے وے اللہ تانوں مدینے دیاں او پاک گلیاں بھی دکھائے اللہ نبی دے روزے دیاں زیارتاں نصیب فرمائے دعا کردے ہاں آو چلیے نبی دے دربار آو چلیے نبی دے دربار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا جنہاں جانا ہے او بولن جنہاں نہیں جانا
ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਿਲਕੁਲ ਛੁੱਟੀ ਉਹਨਾਂ ਬੋਲਣ ਆਓ ਚੱਲੀਏ ਨਬੀ ਦੇ ਦਰਬਾਰ ਇੱਕ ਵਾਰੀ ਤੇ ਕਰੀਏ ਦੀਦਾਰ ਸੋਹਣੇ ਦਿਨ ਗਰੀਦਾਰ ਆਓ ਚੱਲੀਏ ਨਬੀ ਦੇ ਦਰਬਾਰ ਇੱਕ ਵਾਰੀ ਤੇ ਕਰੀਏ ਦੀਦਾਰ ਸੋਹਣੇ ਦਿਨ ਗਰੀਦਾਰ ਦੇਈਏ ਤਨ ਮਨ ਤੇ ਧਨ ਸਾਰਾ ਵਾਰ ਦੇਈਏ ਤਨ ਮਨ ਤੇ ਧਨ ਸਾਰਾ ਵਾਰ ਪਾਏ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਔਰਾਵਾਂ ਦੀ ਗੁਬਾਰ ਸੋਹਣੇ ਦਿਨ ਗਰੀਦਾ ਆਓ ਚੱਲੀਏ ਨਬੀ ਦੇ ਦਰਬਾਰ ਇੱਕ ਵਾਰੀ ਤੇ ਕਰੀਏ ਦੀਦਾਰ ਸੋਹਣੇ ਦਿਨ ਗਰੀਦਾ ਸੋਹਣੇ ਦਿਨ ਗਰੀਦਾ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਥਾਵਾਂ ਦੀਆਂ ਰੱਬ ਕਸਮਾਂ ਉਠਾਏ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਥਾਵਾਂ ਦੀਆਂ ਰੱਬ ਕਸਮ ਉਠਾਏ ਆਕੇ ਜਿਬਰੀਲ ਜਿੱਥੇ ਪਰਾਂ ਨੂੰ ਵਿਛਾਏ ਆਕੇ ਜਿਬਰੀਲ ਜਿੱਥੇ ਪਰਾਂ ਨੂੰ ਵਿਛਾਏ ਬੜੇ ਸੋਹਣੇ ਨੇ ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਬੜੇ ਸੋਹਣੇ ਨੇ ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਪਿਆਰ ਕੀਤਾ ਖੁਦ ਖਾਲਕੇ ਗਫਾਰ ਸੋਹਣੇ ਦਿਨ ਕਰੀਦਾ ਆਓ ਚੱਲੀਏ ਨਬੀ ਦੇ ਦਰਬਾਰ ਇੱਕ ਵਾਰੀ ਤੇ ਕਰੀਏ ਦੀਦਾਰ ਸੋਹਣੇ ਦਿਨ ਗਰੀਦਾ ਉਹ ਬਾਂਗਾ ਜਿੰਨਾ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਦਿੱਤੀਆਂ ਬਿਲਾਲ ਉਹ ਬਾਂਗਾ ਜਿੰਨਾ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਦਿੱਤੀਆਂ ਬਿਲਾਲ ਕਰਾਈਆਂ ਵਿੱਚ ਜਮਾਤਾਂ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਕਰਾਈਆਂ ਵਿੱਚ ਜਮਾਤਾਂ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਅੱਖੀ ਵੇਖ ਲਈਏ ਰੱਬਾ ਇੱਕ ਵਾਰ ਅੱਖੀ ਵੇਖ ਲਈਏ ਰੱਬਾ ਇੱਕ ਵਾਰ ਉਹ ਤੇਰਾ ਰੋਜ਼ੇ ਨਾਲ ਨੂਰੀਏ ਮੀਨਾਰ ਸੋਹਣੇ ਦਿਨ ਗਰੀਦਾ ਆਓ ਚੱਲੀਏ ਨਬੀ ਦੇ ਦਰਬਾਰ ਇੱਕ ਵਾਰੀ ਤੇ ਕਰੀਏ ਦੀਦਾਰ ਸੋਹਣੇ ਦਿਨ ਗਰੀਦਾ ਫਕੀਰਾਂ ਨਾ ਆਏ ਸਦਾ ਕਰ ਚਲੇ ਭਾਈਓ ਖੁਸ਼ ਰਹਿਣਾ ਦੁਆ ਕਰ ਚਲੇ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ ਵਰਹਮਤੁਲਲਾਹ।